اٹھویں کلاس the واقعہ اے، میں اٹھویں کلاس وچ پڑھدا ہاں۔ اس ویلے اساں چٹی وردی پیندے ہاسے، چٹی شلوار قمیض۔ تھل آلیو سمجھ رکھدے ہو، سمجھ نال دوہڑا سننا اے۔ حکومت دی طرفوں سکولاں دے وچ آرڈر آ گئے کہ بچے چٹی وردی گندی کر بہندے نیں۔ اس ویلے اساں ٹاٹاں تے بہندے ہاسے، دریاں تے بہندے ہاسے، گٹو گھروں لے ویندے ہاسے۔ حکومت دی طرفوں اعلان ہویا کہ بچے چٹی وردی گندی کر بہندے نیں۔ خاکی وردی اس دور وچ آئی ہائی، خاکی۔ استاداں 15 دناں the time دتا، حکومت استاداں نوں 15 دناں the time دتا، استاداں سانوں 15 دناں the time دتا۔ 15 دناں دے اندر اندر اپنی اپنی وردی چینج کر لو۔ قصہ مختصر، 15 دناں دے اندر اندر ہر سٹوڈنٹ وردی چینج کر لئی۔ پورے سکول دے وچ ہک سٹوڈنٹ دی وردی چینج کوئی نہ، او میں ہاں۔ اسمبلی دے وچ چٹے کپڑے میرے صاف نظر آندے پئے ہن۔ استاداں مینوں باہر سد لیا، "توں چوکھا نواب ایں؟" ہن استاداں نوں تاں نہ ہی نا پتہ، غریب اے، مزدور دا پتر اے، نہیں لے سکدا۔ استاداں مینوں اس رت اچ، پوہ ماہ دی رت اچ 15 سوٹیاں ماریاں۔ استاداں آکھیا، اگاں نہ آسیں تاں سوٹی روز ودھدی ویسی۔ 15، ہک توں شروع کریساں، جتنے دیہاڑے ناغہ کریسیں، اتنیاں سوٹیاں مریساں۔ روندا روندا اپنی اماں کول گیا، میں آکھیا، اماں، ہن استاد مریندن، وردی لہہ دے۔ میری والدہ دا منہ وی بھیڑا ہو گیا۔ اس آکھیا، پترا، نویں تاں نہ لے کے دے سکدی۔ پرانا جیہا ہک چٹا کاٹن دا سوٹ صندوق وچ میری والدہ کڈھیا، تریڈیاں دا ٹکیا ہویا، مینوں بڑا یاد ہے۔ اماں مینوں آکھیا، میرا پترا، میں نویں نہ لے کے دے سکدی، ونج رنگ کرا لیا۔ قریشی صاحب، توجہ کریسو۔ میں رنگ کراون گیا، اس دور وچ سرگودھے 3 روپے دا رنگ ہویا ہئی۔ رنگ کرا کے لے آیا۔ تھل آلیو، وردی تے رنگ چڑھ گیا ہئی، سلائی سچی ہئی، سلائی تے رنگ نہیں چڑھیا۔ پورا سکول میرے اتے ہس پیا۔ خیر، میں برداشت کر گیا، مزدور دا پتر ہاں، جٹ دا پتر ہاں، برداشت کر گیا۔ اپنی کلاس وچ گیا تاں میرے کلاس فیلو میرے اتے ہس پئے، اتھے رو پیا۔ میرے استاد آئے، ساڈے انچارج سکول کلاس روم وچ آئے، انہاں پچھیا، پترا، روندا کیوں ہے؟ میں آکھیا، استاد جی، باقی سکول دی خیر ہئی، ایہہ میرے اپنے کلاس فیلو ہن، میرے بھرا ہن، اساں رل کے باہندے وی ہاں، پڑھدے وی ہاں، لڑدے وی ہاں، ہسدے وی ہاں، کھیڈدے وی ہاں، ایہہ رونے، ایہہ ہسن تاں میں رو پیا۔ استاداں میری کنڈ تے ہتھ رکھیا، استاداں آکھیا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ کجھ بننا ہے، قابو ہو، ترکڑا ہو۔ تھل آلیو، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکا کال آوندا ای، ڈٹ ونجیں لیک لواویں نہیں۔